اس یہاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، پر تو نے بھی دل آزردہ ہمارا نہ کیا۔ ہم نے تو جہنم میں جانے کی بڑی کی تدبیریں، لیکن تیری رحمت نے یہ گوارا نہ کیا۔ اللہ تعالیٰ فرمائے گا جبریل جا اعلان کر دے، اس ایک وال دی گواہی دے بدلے میں اس انسان نو جنت عطا فرما دیتی۔ جدو اس نے مرے سب نو ویکھیا، سجدے دے اندر گریا، کہنے لگا باری تعالیٰ میں نو آج معاف کر دے، میں سو گیا اور تیری نافرمانی کر کے سو گیا، تو پھر بھی میری اتنی حفاظت اہتمام کیتا، آج دے بعد میں کوئی گناہ نہیں کرانگا۔ ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دیوے دیس نکالا، تے لکھ گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ اللہ خالق کائنات مالک ارض و سماوات نے قرآن مجید فرقان حمید سورۃ البقرہ آیت نمبر 143 کے اندر ارشاد فرمایا، ان اللہ بالناس لرؤوف الرحیم، فرمایا بے شک اللہ لوگوں کے ساتھ بڑا ہی مہربان ہے اور رحم فرمانے والا ہے۔ اللہ تعالیٰ نے لوگاں دے اتے اپنے پیار، اپنی شفقت، اپنی عنایت، اپنے کرم دا تذکرہ اس آیت مبارکہ دے اندر فرمایا ہے۔ حدیث مبارکہ دے اندر ہے کہ اللہ خالق کائنات نے کل اپنی رحمت دے 100 حصے فرمائے، جدے وچوں ایک حصہ اللہ تعالیٰ نے کائنات اندر تقسیم فرمایا اور 99 حصہ اللہ تعالیٰ نے اپنے کول محفوظ رکھیا۔ یہ رب تعالیٰ دی رحمت دا ایک حصہ ہے جو پوری کائنات دے اندر تقسیم ہویا۔ یعنی جتنا اج ماں اپنے بیٹے نال پیار کردی ہے، یہ اس رحمت دا ایک حصہ ہے جس دی وجہ نال اتنا پیار ہے۔ اولاد دے نال ماں باپ دی محبت، اولاد دی ماں باپ دے نال محبت، جتنیاں محبتاں بلکہ درندیاں جانوراں دے اندر بھی محبتاں ماں باپ نو اولاد دے نال پائیاں جاندیاں نے، وہ تمام دیاں تمام، بلکہ آدم علیہ السلام تو لے کے قیامت تک ارباں کھرباں ماواں ہون گیاں، ساریاں دی جو محبت ہے وہ سب اللہ تعالیٰ دی رحمت دے 100ویں حصے دا کروڑواں حصہ کدھرے جا کے بندا ہے۔ اس حصے دی وجہ تو کائنات دے اندر جتنی محبت ہے، جتنی رحم دلی ہے، جتنا پیار ہے، اس ایک حصے دی وجہ تو ہے۔ تو رب تعالیٰ دی رحمت دے 100 حصے ہون، اس ایک حصے نو پوری کائنات اندر تقسیم کیتا جائے، تا آدم علیہ السلام تو لے کے قیامت تک وہ ایک رحمت دے حصے دے اندر اتنی محبت، اتنا پیار ہے، تو پھر رب تعالیٰ نو اپنے بندیاں دے نال کتنا پیار ہوئے گا۔ جس دی رحمت دے ایک حصے دا اتنا کمال ہے، تو پھر خود اللہ تعالیٰ نو اپنی مخلوق دے نال کس قدر پیار ہوئے گا، کس قدر اللہ تعالیٰ اپنی مخلوق اتے کرم فرمانا لوئے گا۔ تسی اور میں اسی جس وقت پیدا ہوئے، جس منٹ دے اندر اسی پیدا ہوئے، جس سیکنڈ دے اندر اسی پیدا ہوئے، اس منٹ اور اس سیکنڈ دے اندر اس دنیا دے اندر کئی جانوراں دے بچے بھی پیدا ہوئے ہون گے۔ اس سے منٹ اور اس سے سیکنڈ دے اندر جانوراں دے بچے بھی پیدا ہوئے، لیکن سانو اللہ تعالیٰ نے وہ جانور والا بچہ نہیں بنایا، سانو اللہ تعالیٰ نے انسان اشرف المخلوقات بنایا۔ اور پھر جس منٹ اور جس سیکنڈ دے اندر اسی اس دنیا وچ آئے، این اس وقت اس دنیا دے اتے، اس روئے زمین دے اتے اور بچے بھی پیدا ہوئے ہون گے۔ جس منٹ اور سیکنڈ دے اندر اسی پیدا ہوئے، اس منٹ اور سیکنڈ دے اندر کتنے انسان اس دنیا دے اندر آئے، کتنے بچے پیدا ہوئے ہون گے، وہ بچے بھی تے ہون گے جیڑے اسے منٹ اور سیکنڈ دے اندر پیدا ہوئے لیکن کافر ماں دی گود وچ پیدا ہوئے۔ اور سانو اللہ تعالیٰ نے کلمہ پڑھن والی ماں دی گود وچ پیدا فرمایا۔ تے رب تعالیٰ دی ساڈے نال محبت ہے، یہ اللہ تعالیٰ دا اپنے بندے دے نال پیار ہے کہ اللہ تعالیٰ نے سانو انسان بنایا، اور انسان بنا کے پھر اللہ تعالیٰ نے سانو مسلمان بنایا۔ یہ رب تعالیٰ دا پیار ہے اپنے بندیاں دے نال۔ قرآن پاک دے مختلف مقامات نو اگر دیکھیا جائے، ایک مقام تے فرمایا فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ، فرمایا تو اللہ تعالیٰ کیسا بہترین اور حسین تخلیق فرمانے والا ہے۔ اور دوسرا مقام سورۃ التین ارشاد فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، ہم نے انسان کو سب سے زیادہ حسین صورت پر پیدا فرمایا ہے۔ اے اللہ تعالیٰ دی انسان دے نال محبت ہے کہ اللہ تعالیٰ نے انسان سب تو زیادہ حسن والی اور بہترین صورت دے اندر پیدا فرمایا۔ ایک بادشاہ نے اپنی بیوی نو پیار دے اندر آ کے محبت نال قسم اٹھا کے کہہ دیتا کہ تو چن نالوں بھی زیادہ حسین ہے، اور بعد دے اندر خیال پیدا ہویا کہ میں کیسی قسم اٹھا بیٹھا۔ اور لوگ علم دا درد رکھن والے سن، علم نو سمجھن والے سن،
آج تے مسئلہ پوچھ کے بھی پیچھے عمل دی توفیق نہیں مل دی. ہاں جی چسکے واسطے لوگ مسئلے پوچھتے ہیں. ہاں جی چسکا لین واسطے وہ مسئلہ پیش بھی نہیں آیا, صرف چسکا لین واسطے پوچھنا ہے, اور پیش آیا بھی ہے تو مسئلہ پوچھ بھی لینا ہے, لیکن عمل دی توفیق نہیں. عمل اپنی مرضی دے مطابق کرنا ہے. مسئلہ شریعت دا پوچھ لینا بھی ہو سکتا ہے ساری مرضی دی راہ کوئی نکل آئے, کہندے نے مولوی صاحب کو راہ کڈو. آج دے مسئلہ پوچھن دا بھی یہ انداز ہے کہ جناب کو راہ کڈو ساڈے واسطے. وہ لوگ راہ کڈان والے نہیں سن, وہ شریعت تے چلن والے لوگ سن, شریعت دی رہنمائی دے مطابق اپنی زندگی گزارن والے لوگ سن. علماء کرام کول گئے کہ جناب میں قسم چک بیٹھا کہ میری بیوی چند نالوں بھی زیادہ حسین ہے, کدھر جھوٹی قسم تے نہیں. ہن میری بیوی کہندی ہے کہ تو ہے کہ لفظ بول دیتے, اور مینوں بھی خیال آیا کہ مینوں قسم چک کے تے کم از کم لفظ نہیں سن بولنے چاہیے تھے. وقت دے امام شافعی رحمۃ اللہ علیہ آپ دے کول مسئلہ پیش ہویا, آپ نے فرمایا قسم جھوٹی قسم نہیں ہے, یہ سچی قسم ہے, لہذا تو کوئی گناہ گار نہیں ہے اس قسم کھان دی وجہ تو. بادشاہ نے پوچھا کس طرح؟ علماء کرام نے کن کھڑے کیتے بھی کس طرح, کس دلیل دی بنیاد تے تسی یہ بات کہہ سکتے ہو کہ بادشاہ دی قسم سچی ہے؟ تو امام شافعی رحمۃ اللہ علیہ نے 30واں پارہ سورۃ 3 آیت نمبر 4 ایت مبارکہ پیش کی تھی کہ اللہ تعالیٰ نے فرمایا ہے قرآن پاک اندر لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ, کہ تحقیق ہم نے انسان کو سب سے زیادہ حسین صورت پر پیدا فرمایا ہے. پیدا کرنے والا فرما رہا ہے کہ میں اس کو سب نالوں حسین بنایا ہے, تو سب دے وچ چن بھی تے آ ہی جاندا ہے نا. چن نالوں بھی زیادہ حسین میرا رب فرما رہا ہے کہ میں انسان نو فرمایا ہے, انسان نو پیدا فرمایا ہے. لہذا انسان دی شکل و صورت, انسان دا جو جسم دا ڈھال چال اور انداز ہے, یہ رب تعالیٰ نے ساری مخلوقات نالوں زیادہ خوبصورت ترتیب دے نال پیدا فرمایا ہے. بلکہ شاعر نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے بارے آکھیا سی کہ چاند سے تشبیہ دینا یہ کہاں انصاف ہے, چاند سے تشبیہ دینا یہ کہاں انصاف ہے, چاند کے چہرے پر داغ اور مدنی کا چہرہ صاف ہے. حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ 14ویں رات دا چند سی, کریم آقا علیہ السلام نے سرخ رنگ دا حلہ پایا ہویا سی, آپ صلی اللہ علیہ وسلم آرام فرما سن, اور حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دی نظر پئی کریم آقا علیہ السلام سو رہے نے اور آپ صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک چمک رہا ہے. ادھر حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے 14ویں دے چاند نو بھی دیکھیا, چاند بھی بڑی پوری آب و تاب اور چمک اور روشنائی اور چاندنی دے نال آسمان اتے جلوہ گر ہے. حضرت جابر بن عبداللہ فرماندے نے کہ میں موازنہ کرنا شروع کیتا, میں چند دی طرف بھی دیکھتا جا رہا اور اپنے محبوب دی طرف بھی دیکھتا چلا جا رہا, آسمانہ دے چند دی طرف بھی دیکھ رہا اور زمین دے چند دی طرف بھی دیکھ رہا. اس چند ارد گرد ستارے موجود نے, اور کریم آقا علیہ السلام دے ارد گرد اصحابہ کرام ہدایت دے ستارے موجود نے. اس چند دی بھی روشنائی ہے, اس چند دی اپنی چمک اور اپنی آب و تاب ہے. فرماندے نے میں موازنہ شروع کیتا, میں فیصلہ کرنا شروع کیتا. اے لفظ نے صحابی رسول دے حدیث مبارکہ دے اندر فرمایا فَإِذَا هُوَ أَحْسَنُ عِنْدِي مِنَ الْقَمَرِ, خدا کی قسم میرے نبی کا چہرہ چاند سے بھی زیادہ روشن اور چمکدار تھا. حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ جدو کریم آقا علیہ السلام نو لے کے گئیاں نے اور انہاں دے بختاں تو قربان جائیے, کہندے تو لوگ اس طرح نے کہ جناب دائیاں آئیاں اور کسے دائی نے سرکار نو قبول نہ کیتا اور دوسرے بچے لے کے چلیاں گئیاں. اے بات نہیں, دائیاں دی کی مجال ہے کہ سرکار نو قبول نہ کرن, جنہ ہوتے میرا رب اپنی محبوبیت اور مقبولیت دیا موہر لگا کے بھیجے. دائیاں نے نہیں, یہ نہیں بھی سرکار نو دائیاں نے قبول نہیں کیتا, بلکہ انہاں دائیاں نو سرکار نے قبول نہیں فرمایا, سرکار نے حلیمہ سعدیہ دا انتخاب فرمایا ہے. حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اپنے لے کے گھر لے کے گئیاں نے, وقت حاصر تے غربت ہائی سائیں بخت دیاں واگا موڑ دیتن, جے ڈیندا گھر چ مہمان آتے رب کہہ شے دی نہ تھوڑ دیتن, سر سبز پہاڑا چوٹی توڑی رب رزق دے رستے جوڑ دیتن, ساڑے گھر چ ظفر حضور جو ہے سڈیوے بالن چھوڑ دیتن. حضرت حلیمہ سعدیہ سرکار نو لے کے اپنے گھر جلوہ کرنے, میں جو بات کرنا چاہنا, حضرت حلیمہ سعدیہ سرکار نو لے کے تشریف فرما نے اپنی گود دے اندر یا جھولا جھلا رہی نے, سرکار دا چہرہ مبارک چمک رہا, سرکار دے چہرے تو کپڑا ہٹان دیا نے, ادھر سرکار دا بچپن دا خوبصورت آب و تاب نال چمکدا معصوم چہرہ ہے اور ادھر چند دی چمک ہے. حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی چند تے نظر پہ گئی, ادھر سرکار دے چہرے نو دیکھ دیا نے, ادھر چند نو دیکھ دیا نے. حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جو چند نال گفتگو کی تھی اپنے تخیل دے نال میں پیش نہ کر دیاں. حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ چند نو دیکھ رہی نے, سرکار نو دیکھ دیا نے اور چند نو دیکھ دیا نے, ایک نظر سرکار دے چہرے وال پا دیا نے, پھر چند دی طرف متوجہ ہوندیاں نے, پھر سرکار دے چہرے تو کپڑا ہٹا دیا نے, آپ دی زیارت کر دیا نے, پھر چند دی چاندنی دی طرف دیکھ دیا نے اور پھر چند دے نال کلام کر دیا نے, اے چاند تجھ کو کیا ہوا ہے, اے چاند تجھ کو کیا ہوا ہے, گھڑی گھڑی آتا جاتا کیوں ہے,
इतनी बेचैनियां हैं आखिर, इतने चक्कर लगाता क्यों है? उठा दूं अगर मैं नकाब अहमद तो अपना चेहरा छुपाता क्यों है? हुस्न अहमद से है अगर नादिम तो हमारी हवेली में आता क्यों है? उधर सरकार दा मैं चेहरे तू गिलाफ चुका, आप दे चेहरे अनवर तो मैं कपड़ा हटावा तो तू अपना मुंह छुपा लेना है। ते अगर इतना ही शर्मिंदा सरकार दे हुस्ने पाक तू तो फिर साडी हवेली च तू लैन की आना है? ए हज़रत हलीमा सादिया रदी अल्लाह तआला अन्हा, आप दा चंद दे नाल कलाम है। और पीर नासिर शाह रहमतुल्लाह अलैह आपने फरमाया कि सारा कुरान तेरा रंगे बयां लगता है, इसका कारी हूँ कि तेरी जुबान लगता है। और नज़र जब भी सूए अफलाक उठती है नासिर, चांद मुझको तेरी एडी का निशान लगता है। कि सरकार मिराज ते गए सन, गोया सरकार दी अड्डी दा निशान है चंद। तो जिसकी एडी इतनी खूबसूरत है उसके रुखसार कितने खूबसूरत होंगे। तो करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दी। और इस बात उत्ते मैं अगर गल करा, इंसान दे वास्ते इतना फखर ही काफ़ी है कि इंसान नू अल्लाह ने उस सूरत उत्ते पैदा फरमाया कि जिस सूरत उत्ते अल्लाह ने अपने महबूब नू पैदा फरमाया। साढ़े वास्ते इतना फखर ही काफ़ी है। रब ताला दी क्या साढ़े नाल मोहब्बत कम है कि सानू अल्लाह ताला ने वो सूरत अता फरमाई कि जिहड़ी सूरत अल्लाह ताला ने अपने प्यारे महबूब नू अता फरमाई। एक बात इत्थे रोक के, जेडे दोस्त फजर की नमाज बाद जमात पढ़ते हैं वो दरस के अंदर ये मुकम्मल वाक़या सुन चुके हैं। हज़रत सैयदना मूसा अलैहिस्सलाम के मुकाबले के अंदर जादूगर मौजूद ने। एक तरफ हज़ारां की तादाद अंदर जादूगर ने, एक तरफ हज़रत मूसा अलैहिस्सलाम हज़रत हारून अलैहिस्सलाम तने तनहा, ए दो शख्सियात, दो मुकद्दस हस्तियां मौजूद ने। हज़ारां की तादाद अंदर जादूगर और लखां की तादाद अंदर तमाशाई। फिरौन भी, उसके वज़रा भी और उसने मुशीर भी, सारे जमा ने, कुर्सियां लग चुकी ने, मैदान सज चुकिया है। ऐसी हालत के अंदर दो मुकद्दस हस्तियां मुकाबले के अंदर मौजूद ने। फिरौन जो वेखण वास्ते आया, उसका कानून सी, उसने क्या मुकाबले के मैदान अंदर अगर मेरी तरफों जादूगर मौजूद ने, उस तरफों हज़रत मूसा अलैहिस्सलाम हज़रत हारून अलैहिस्सलाम मौजूद ने। यार अज भी मैच होए, क्रिकेट का मैच होंदा है तो दोनों टीमां दी वर्दियां होंदियां ने, उन्होंने अपनी अपनी वर्दियां पाइयां होंदियां ने, वो मखसूस वर्दी के अंदर होंदे ने, पता लगता भी खिलाड़ी ने। फिरौन कहने लगा भी जेडे तमाशाई ने वो तो है ने तमाशाई, जेडे मुकाबला कर रहे हैं दोनों की वर्दी तो एक होनी चाहिए है। फिरौन कहने लगा कि जादूगर उस जमाने के अंदर जो जादूगर की वर्दी सी, जो मुकाबले के अंदर हस्तियां मौजूद ने, ए मूसा तुसीं भी ये वर्दी पहनो ताकि पता चले भी ये जादूगर ने, इन्हां दोनों का मुकाबला आपस के अंदर हो रहा है। गोया दो टीमां का मुकाबला हो रहा है, तुहाडा आपस के अंदर मुकाबला, तुसीं वर्दी हो पाओ जो जादूगर की वर्दी है। हज़रत मूसा अलैहिस्सलाम ने फरमाया नहीं, मैं अपना नबूवत वाला लिबास क्यों उतारा, मैं अपना नबूवत वाला लिबास नहीं उतारांगा। फिरौन ने दूसरी चाल सोची, उसने कहा जी वो अपना लिबास नहीं पाते तो जादूगर नूं उवें दे जुब्बे सिवा के दे देने। हाँ जी, उन्होंने जादूगर नूं उस तरह की वर्दी पहनाई जिस तरह जुब्बा कुब्बा और इमामा मुबारक हज़रत सैयदना मूसा अलैहिस्सलाम हज़रत सैयदना हारून अलैहिस्सलाम दा मौजूद सी। हुण जादूगर ने पा ले वो कपड़े जिस तरह हज़रत मूसा अलैहिस्सलाम हज़रत हारून अलैहिस्सलाम दे मौजूद सन। मुकाबला हो गया, जादूगर हार गए, ईमान की तौफीक मिल गई, सजदे अंदर गिर गए, मूसा अलैहिस्सलाम तो ईमान लेके आ गए। हज़रत मूसा अलैहिस्सलाम तूर पहाड़ पर पहुंचे, बारी ताला मैनू भेजा सी फिरौन की तरफ, मुकाबला हो गया जादूगर नाल, फिरौन तो ईमान लेके नहीं आया, जादूगर ईमान लेके आ गए। अल्लाह ने फरमाया ए प्यारे मूसा वर्दी तेरे वाली पाई हुए तो ईमान क्यों ना लेके आन, वर्दी जो तुहाडे। अच्छा, मेरा कहने का मकसद यह है कि ज़ाहिरी शक्लो सूरत, ज़ाहिरी लिबास, ज़ाहिरी चाल, अगर एक काफिर, अगर एक जादूगर, अगर एक नबी दे मुकाबले च आने वाला अगर ज़ाहिरी शक्लो सूरत नबी वाली बनावे तो रब ताला नूं इतना पसंद आए कि अल्लाह ताला ईमान की तौफीक अता करे। और अगर कलमा पढ़ने वाला कलमा पढ़ के दरूद पढ़ के आप दे नाम मुबारक नूं चुम के अगर नबी दी सुन्नत और सीरत नूं अपनाएगा तो मेरा रब उस दे नाल कितना प्यार फरमाएगा, उस दिन अल्लाह ताला कितना प्यार फरमाएगा। अगर असी करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दी सुन्नत सीरत और शक्ल नूं अपनावांगे तो फिर अल्लाह ताला साडे नाल भी उतना ही प्यार फरमाएगा। ए कुरान पाक है, इसका एक दूसरा मकाम है। अल्लाह खालिक की कायनात ने उस मकाम अंदर फरमाया वलक़द कर्रमना बनी आदम, फरमाया अलबत्ता तहकीक हमने बनी आदम को करामत अता की है, इज्जत अता की है, एहतराम अता किया है। फरमाया इंसानां नूं असीं एहतराम अता फरमाया है, इंसानों को इकराम अता फरमाए। किस तरह? अज दे लिबरल किस्म के लोग कहते हैं कि इंसान खुद ब खुद ही पैदा हो गया, कहते हैं इंसान खुद ब खुद ही बनता चला जा रहा है। भाई खुद ब खुद अगर बनया है, ए साड़ी दाड़ी दे वाल वध रहे हैं, साढ़े सिर दे वाल वध रहे हैं। अच्छा, जिमें सिर दे वाल वध रहे हैं तो फिर एवं ही पलकों के वाल भी वधने चाहिए सन ना, ये भी जिसम चो निकल रहे हैं, वह भी जिसम चो निकल रहे हैं, यह भी वाल ने तो वह भी वाल ने। जिमें सिर दे वाल वध रहे हैं तो जिमें पलकों के वाल वधे तो फिर की बनता।
ہاں جی جویں انسان پیدا ہویا تھا 1 فٹ دا مشکل اور ہن انسان 5-6 فٹ دا بن گیا تے جویں انسان دا قد ودیا ہے تے جویں انسان دی اکھاں وی ود جاندیاں تے انسان کیویں دا لگدا ہاں جی ایویں انسان دی نک دی ہڈی وی جویں پیر دی ہڈی ود رہی ہے ایویں جے نک دی ہڈی ودنا شروع ہو جاندی ایویں جے دند ودنا شروع ہو جاندے انسان کیسا شکل دا بن جاندا اے میرا رب ہے فتبارک اللہ احسن الخالقین فرمایا سی انسان نو اس دے ایک تناسب دے نال پیدا کیتا ہر چیز نو اس دی اپنی مقدار اتے رکھیا پھر جتنے ایسی عزت عطا فرمائی فرمایا جتنے مخلوقات نے اگر گائے ہے اس نے چارہ کھانا ہے منہ تھلے کرے گی بھینس نے کھانا کھانا ہے پانی پینا ہے چارہ کھانا ہے منہ تھلے کرے گی اونٹ ہے اس نے کھانا ہے منہ تھلے کرے گا چیتا ہے زرافہ ہے جنگل دا بادشاہ شیر ہے کھان واسطے منہ تھلے کرے گا فرمایا تو کھان واسطے منہ تھلے نہیں کرے گا اپنے سر نو منہ نو تو کھان واسطے نہیں جھکائے گا باری تعالیٰ اور فرمایا میں تینوں 2 نوکر عطا کیتے نے اے تیری ہیلپ کرن گے تیری مدد کرن گے تیرے کھانے نو تیرے منہ تک پہنچان گے باری تعالیٰ پھر سر میں کھانے اگر نہیں جھکانا تو جھکانا کتنے ہے فرمایا سر نو تو میری بارگاہ جا کے جھکانا ہے اس سر نو میں اپنی بارگاہ اندر جھکانا سے رکھیا ہے اے سر تیرا روزی واسطے نہیں جھکے گا دنیا واسطے نہیں جھکے گا دنیا داراں دے اگر نہیں جھکے گا تیرا سر جھکے گا تو میرے دربار اندر آ کے جھکے گا اور جتنا تو اگر کھانا پینا ہوئے گا تیرے نوکر تیرے منہ تک اس تیری روزی نو پہنچان گے تو اپنے سر نو روزی روٹی دی خاطر نہیں جھکائے گا تو میری بارگاہ دے اندر آ کے جھکائے گا تے رب تعالیٰ نے انسان نو عزت عطا فرمائی دنیا دے اندر جتنیاں محبتاں نے ساریاں کسے نہ کسے غرض دی وجہ تو چاہے دنیاوی غرض ہے چاہے دینی غرض ہے جو بھی تعلق ہے محبت ہے ریلیشن شپ ہے ایک ماں اور باپ دا ہے اولاد اور والدین دا ہے وہ بھی ایک غرض دی بنیاد ہوتے ماں باپ اولاد دی پرورش کر رہے ہیں کہ اسی بڑھے ہوں گے ساڑا سہارا بن جائے گی ہاں جی اولاد اپنے والدین دی کر رہی ہے کہ جناب انہوں نے ساڑی پرورش کی تھی سانو دانا پانی دیتا اسی لہذا انہوں دی خدمت کر رہے ہیں استاد اور شاگرد دا تعلق بھی ایک غرض ہوتے قائم ہے بعض اوقات استاد نو سیلری دی غرض ہے کہ میں نے تنخواہ ملے گی تو میں پڑھانا ہے اس واسطے وہ پڑھا رہا ہے یا بعض اوقات چلو بھی بچہ پڑھ جائے گا اس کا فائدہ ہو جائے گا یہ استاد دی غرض ہے شاگردہ ایک تعلق ہے استاد نال محبت ہے لیکن کس وجہ تو بھی اس نے پڑھایا ہے اور میں پڑھنا ہے میری بھلائی ہو جائے گی بہتری ہو جائے گی اس وجہ تو بیوی اور خامن دا تعلق ہے خامن دا بھی بیوی دی ضرورت دی وجہ تو اور بیوی نو خامن دی ضرورت ہے اس وجہ تو دونوں دا آپس دے اندر تعلق ہے دوست نال محبت ہے لیکن کسی نہ کسی غرض دی وجہ تو ایک رب ہے ایک اس دا رسول ہے رب نو بھی بندے نال بغیر غرض دے محبت ہے رسول نو بھی اپنے امتی نال بغیر غرض دے محبت ہے اچھا میں نو دسو اللہ نو بندے نال کی غرض ہے پوری دنیا ابلیس طرح نافرمان ہو جائے کیا رب دی شان نو گھٹا سکتی ہے بولو یار رب دی شان اندر کوئی کمی آ سکتی نہیں تیرے پوری دنیا دے لوگ حضرت ابو بکر صدیق جیسے تقوی تے پرہیزگاری والے ہو جان تو کیا رب دی شان اندر اضافہ ہو جائے گا اس دی شان تے پہلے ہی برا ہے اس دی شان پہلے بلند و بالا ہے پوری دنیا مل کے رب دی شان نو گھٹا سکتی نہیں اور پوری دنیا عبادت کرن لگ پوے تو رب دی شان پہلے بلند و بالا ہے رب دی شان نو بدا سکتی نہیں تو رب تعالیٰ نو بندے دی ضرورت نہیں پھر رب نو ساڈی کی پرواہ ہے لیکن اس کے باوجود اللہ تعالیٰ اگر ساڈے نال محبت فرماندا ہے تو مطلب ہے بغیر کسی غرض دے ساڈا رب ساڈے نال پیار فرماندا حدیث قدسی ہے حدیث قدسی اللہ تعالیٰ نے فرمایا اے انسان کلن یریدک لنفسہ تینوں ہر کوئی کسی غرض دی وجہ تو محبت کردا ہے وَأَنَا أُرِيدُكَ لَكَ تے میں تیری وجہ تو تیرے نال پیار کردا میں تیری خاطر تیرے نال پیار کردا ہر کوئی کسی غرض دی وجہ تو انسان دے نال پیار کرے اور انسان دے نال جو رب پیار کرے وہ بغیر کسی غرض دے پیار کرے بغیر غرض دے بہانے کتنے بہانے نے ساڑی بخشش دے اے جو اگر انسان گناہ کرے نا پورا ادھے دن نالوں زیادہ گناہ لکھنے والا فرشتہ گناہ نہیں لکھدا وہ انتظار ہے ہو سکتا ہے انسان شرمندہ ہو جائے اگر شرمندہ ہو جائے گا اس کا گناہ لکھیا ہی نہیں جائے گا منہ چ بولنا بھی ضروری نہیں منہ چ توبہ کرنا بھی ضروری نہیں الندم توبۃ فرمایا شرمندگی دا نام توبہ ہے انسان شرمندہ ہو گیا کہ باری تعالیٰ میرے کو غلطی ہو گئی انسان دے شرمندہ ہو جان دی وجہ تو ہی فرمایا میں اس نو معاف فرما دیاں گا اچھا ایسے اکھڑ انسان بھی تے ہوندے نے جڑے شرمندہ بھی نہ ہون تے توبہ بھی نہ کرن لیکن ہے کلمہ گو تو رب تعالیٰ نے کتنا پیار فرمایا اللہ نے اپنی مخلوق دی ڈیوٹی لگا دیتی او دے واسطے کیڑیاں دعا کر رہی ہیں او دے واسطے مچھلیاں پانی اندر دعا کر رہی ہیں ہاں جی اے قرآن پاک دے لفظ گواہ نے قرآن پاک دا مقام ہے فرمایا یستغفرون لمن فی الارض فرمایا فرشتیاں دی ڈیوٹی لگائی ہے وہ زمین والے واسطے دعا کر رہے ہیں فرشتے بھئی اس نے تے معافی نہیں سی منگی اللہ بہانہ بنا دے گا کہ چلو اے دے واسطے فرشتیاں نے معافی منگی سی فرشتیاں دی استغفار دی بدولت میں اس نے معاف کیتا فرشتیاں دی معافی نو بہانہ بنا کے اس نے بخش دیتا جائے گا ایک حدیث مبارکہ دے اندر فرمایا کہ انسان جدو سفر اندر ہے
سفر دے اندر اس دی منگی گئی دعا قبول ہوندی. سفر نو بہانا. اور میں تلاش کیتا لیکن کوئی حدیث ایسی نہیں ملی جن دے اندر باقاعدہ ونڈ ہوئے کہ اگر نیک انسان سفر کرے گا تو پھر دعا قبول ہے، تو جب بدنیک سفر کرے تو دی دعا قبول نہیں. اے ونڈ نہیں، اے فرق نہیں ہے. حدیث مبارکہ دے اندر جو سفر کرے گا مسافر دی دعا اللہ قبول فرمائے گا. تو سفر دی حالت دے اندر اگر گناہاں دی معافی طلب کرے گا تو رب تعالیٰ اور زیادہ اس تے جلدی مہربان ہو جائے گا. اور پھر ماں باپ دیاں دعاواں نو انسان دے حق دے اندر قبول ہون دی بشارت عطا فرمائی. میں پوری ذمہ داری نال عرض کر رہا کہ ولایت کبریٰ دے مقام تے فائز اولیاء کرام دی جس طرح انسان دے حق دعا قبول ہوندی ہے اس نالوں زیادہ انسان دے ماں باپ دی دعا دے حق قبول ہوندی. بہت بڑی بات ہے. آج اسی زمانے دے در در تے جناب جا کے دعاواں کروا رہے ہیں اور بڑے بڑے اولیاء اللہ دے کول دعاواں کروائیے. بالکل اچھی بات ہے، اللہ تعالیٰ اپنے پیارے لوگوں دی دعا نو سندا ہے اور جلد قبول کردا ہے. لیکن تیرا سب تو بڑا مرشد تیرا ماں اور باپ ہے. سب تو بڑا مرشد تیرے واسطے تیری ماں ہے، تیرا باپ ہے. اگر ماں اور باپ نو ناراض کر کے تو کسی بھی ولی کول دعا کرواویں گا دعا کس طرح قبول ہوئے گی؟ تیرا پہلا مرشد اگر تیرے نال ناراض ہے تو سب کو زیادہ اولیاء اللہ نالوں بھی زیادہ انسان دی ماں اور انسان دی باپ دی دعا انسان دے حق دے اندر رب تعالیٰ قبول فرماندا ہے. اسی طرح دوستاں دی دعا نو شرف عطا کیتا. حدیث مبارکہ فرمایا ایک دوست اپنے کسی دوست دے حق مسلمان بھائی دے حق دعا کرے، او دے غیب دی حالت اندر او دوست موجود نہیں، اس نو پتہ ہی نہیں، اے اپنے اس بھائی واسطے دعا کر رہے ہیں، اے اس دے حق دعا کر رہے ہیں، اس دے حق دعا کرے گا. فرمایا اللہ اس دی دعا نو قبول فرمائے گا. اور ایک حدیث مبارکہ دے اندر ہے کہ جدو انسان کسی مسلمان واسطے دعا کرے گا اے او دے حق دعا کرے گا، اللہ فرشتے دی ڈیوٹی لگائے گا کہ تو اے دے حق دعا کر. اور ظاہر ہے انسان دی دعا ہے تے معصوم فرشتے دی دعا پھر فرشتے دی دعا ہے. فرشتے دی دعا دی قبولیت اندر شک کوئی نہیں. تو انسان اگر کسی واسطے دعا کرے گا تو رب تعالیٰ فرشتے لگا کے ڈیوٹی لگا کے فرشتے دے حق دے اندر دعا کرن گے. تو یہ بھی انسان دے واسطے یہ رب تعالیٰ دی محبت دی دلیل ہے انسان دے نال. اور یہ بہانہ بنایا انسان دی بخشش دا. جمعہ دی نماز ہے، حدیث مبارکہ دے اندر فرمایا کہ ایک جمعہ جو انسان پڑھے وہ پچھلے جمعہ تو لے کے اس جمعہ تک جڑے صغیرہ گناہ نے اللہ تعالیٰ بغیر توبہ دے صغیرہ گناہ صرف جمعہ پڑھن دی برکت دے نال معاف فرما دے. عیدین دے بارے فرمایا انسان عید واسطے جدو آندا ہے فرمایا رب تعالیٰ دی آواز ارجعوا قد غفرت لکم وبدلت سیئاتکم حسنات کہ اے لوگو واپس چلے جاؤ، لوٹ جاؤ اپنے گھروں کو، میں نے تمہارے گناہوں کو معاف کر دیا اور تمہاری بدیوں کو نیکیوں میں تبدیل فرما دیا. عیدین کفارہ بن گئیاں. وضو کیتا ہتھاں دے گناہ جھڑنا شروع ہوئے، منہ دھوتا پلکاں دے گناہ بھی جھڑ کے ختم ہو گئے. مسجد دے اندر داخل ہویا فرشتیاں نے گناہ اتار لے. مزید جدوں سجدے دی حالت دے اندر گیا سارے گناہ تھلے گر گئے. فرشتے عرض گزار باری تعالیٰ ہن گناہ رکھ دے گی. رب تعالیٰ فرماندا نہیں اے میری شان دے خلاف ہے کہ میں جس تو گناہ واپس لے لواں دوبارہ اس تے رکھے جان. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس دے گھر اگے نہر چل دی ہوئے اور نہر دے اندر 5 دفعہ ایک دن دے اندر غسل کرے کیا اس دے جسم اتے میل کچل باقی رہ جائے گی؟ نہیں یا رسول اللہ. آپ نے فرمایا پھر جیڑا بندہ 5 دفعہ ایک دن اندر نماز پڑھدا ہے گویا رب تعالیٰ دی رحمت دے دریا اندر 5 دفعہ گوتا لگا لیندے. وہ دے جسم اتے گناہاں دی میل کس طرح باقی بچے گی؟ تے بہانے دے نال انسان دی بخشش فرمائی. بہانے دے نال رب تعالیٰ نے اپنی رحمت انسان دے واسطے تقسیم کی تھی. اگر رب تعالیٰ کہہ دیندہ ہے شرط لگا دیندہ بھئی معافی تاں ملے گی جی آگے چو گزر کے آؤ گے تو گزرنا پہندہ. معافی تاں ملے گی جی اتنے روزے رکھو گے رکھنے پہندے. معافی تاں ملے گی جی اتنی راتاں جاگ کے عبادت کرو گے کرنی پہندیاں. لیکن نہیں فرمایا تو شرمندہ ہو کے بس میرے دربار اندر آ کے معافی طلب کر رہا ہے میں تینوں معاف فرما دیاں گا. اے ہے رب تعالیٰ دی انسان دے نال محبت. انسان بیمار ہو گیا صحت یاب ہو گیا اللہ فرماندا ہے فرشتیو اے دے گناہ تے قلم پھیر دیو اینو انج کر دیو جویں ماں دے پیٹ چوں اج پیدا ہویا ہوئے اس طرح اینو کر دیو. اور حالت بیماری دے اندر اللہ فرماندا ہے اے دے اتنے ہی عمل لکھو جتنے حالت صحت دے اندر کریا کردا سی. یعنی اپنی صحت دے زمانے اندر جیسی عبادت کردا سی بیماری دے زمانے اندر ویسی عبادت لکھ دیو. بیمار آدمی اگر 500 پلٹے گا کروٹ بدلن ٹائم اللہ فرماندا ہے دے واسطے سجدہ اور رکوع کرن دا ثواب لکھ دیو. بیماری دی وجہ تو اپنے منہ چو ہائے دی کوئی آواز نکالے گا رب فرماندا ہے تسبیح دی اور اللہ اکبر آواز کڈن دی اس دے مطابق اجر و ثواب اس تے لکھ دیتا جائے. اے رب تعالیٰ دا کرم نہیں تے اور کی ہے. رب تعالیٰ انسان دے نال اتنا مہربان ہے انسان دے اتے اتنا کرم فرمان والا ہے. اج بندے نال کوئی بندہ وعدہ کرے کوئی ایگریمنٹ کرے کوئی گل بات ہوئے وہ کہندا یار ثبوت کی ہے تیرے کول کہ تو ایندا انج نہیں کرے گا. کوئی ثبوت دینا بھی تو ایندا نہیں کرے گا کوئی گارنٹی ہے تیرے کول؟ تو انسان جو توبہ کرے تو جی رب تعالیٰ کہہ دینا بھی ثبوت کی ہے تیرے کول بھی آندا تو گناہ نہیں کرے گا.
ਅਸੀਂ ਕੋਈ ਗਰੰਟੀ, ਰੱਬ ਤਾਲਾ ਨੇ ਸਾਡੇ ਕੋਲ ਕੋਈ ਇਖਲਾਸ ਦੀ ਗਰੰਟੀ ਮੰਗੀ? ਬਈ ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਵੀ ਤੁਸੀਂ ਮੁਖਲਿਸ ਹੋ, ਕਿ ਆਇੰਦਾ ਤੁਸੀਂ ਵਾਕਈ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਕਰੋਗੇ? ਨਹੀਂ, ਅਸੀਂ ਕਹਿ ਦਿੱਤਾ, ਰੱਬ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਇਨਸਾਨ ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਇतना ਕਿ ਮੈਨੂੰ ਤੇਰੀ ਜ਼ਬਾਨ ਤੇ ਇਤਬਾਰ ਹੈ, ਤੂੰ ਮਾफ़ी मंगी मैं माफ़ी अता कर दी। आला हजरत रहमतुल्लाह अलैह ने बार बार यही तलकीन की थी। फिर नसीरुद्दीन नसीर रहमतुल्लाह अलैह आपने फरमाया 100 बार भी अगर तौबा टूटी तो हैरत क्या, बख्शिश की रिवायत में तौबा तो बहाना है। मियाँ मोहम्मद बख्श रहमतुल्लाह अलैह ने फरमाया 100 वारी मैं तौबा भन्नी ते मैं हाँ बेएतबारा, फिर भी तेरे दर ते आया तू है बख्शनहारा। फिर भी रब ताला माफ़ फरमा देंदा। अगर वो शर्त लगा देंदा बई तू जो गुनाह किया, दो फरिश्ते मौजूद सन, लिहाजा फरिश्ते तो नहीं हुण इंसाना, दो इंसाना के सामने अपने गुनाह का इकरार कर फिर माफ़ी मिलेगी। एक बजुर्ग को किसी ने गुनाह की दावत दी, वो फरमान लगे कि यार 4 गवाह मौजूद ने, काजी सानू वेख रहा है तो मैं गुनाह किस तरह करा? उन्हें कहा जी केड़े गवाह ते केड़ा काजी? वो फरमान लगे रब ताला काजी है, 2 फरिश्ते मेरे गवाह ते 2 फरिश्ते तेरे गवाह। वो 4 गवाह भी सानू वेख रहे हैं, काजी भी सानू वेख रहे हैं। ऐसी हालत के अंदर गुनाह करके बचांगे किस तरह? तो अगर रब ताला शर्त लगा देंदा भाई तू 2 फरिश्तियां दे सामने गुनाह किया है, लिहाजा अगर तेनू तू माफ़ी मंगदा है, तौबा करदा है, 2 इंसानां दे सामने तौबा कर, फिर तेरी तौबा कबूल होएगी। इंसान दे सारे पोल खोल जाते, लेकिन रब ताला ने पर्दा पाया। अल्लाह ताला ने इंसान की पर्दापोशी फरमाई। अगर इंसान गुनाह करदा और अल्लाह ताला इंसान दे रिस्क नू बंद कर देता, इंसान दे कोल की है ऐसी, इंसान घरों कड़ दिता जाता, रिस्क इंसान का रब ताला ने बंद किया नहीं। इंसान ने नाफरमानी की थी, अज बच्चा बाप की नाफरमानी करे, बाप कहता भी घरों निकल जा, आ कर दिता जाता है। आए दिन अखबारों के अंदर इश्तिहार छपते हैं कि मैं अपने बेटे को अपनी जायदाद से आक करता हूँ, बेदखल करता हूँ, मेरे नाल कोई ताल्लुक नहीं, जो भी काम करे मेरे नाल कोई ताल्लुक नहीं। ये क्यों? बेटे ने नाफरमानी की थी बाप दी और बाप ने बेदखल कर दिता। तो इंसान एक दिन कितनी नाफरमानियां करता है अल्लाह ताला दियां। एक गुनाह मेरा माँ प्यो वेखे ते देवे देश निकाला, ते लख गुनाह मेरा मालिक वेखे पर्दे पावन वाला। वो फिर रब ताला पर्दे पांदा है, फिर इंसान की पर्दापोशी फरमांदा है, फिर इंसान दे नाल मोहब्बत फरमांदा है, फिर इंसान दा रिज़्क बंद नहीं फरमांदा। हज़रत ज़ुन्नुन मिस्री रहमतुल्लाह अलैह आप नहर के किनारे उत्ते जा रहे सन, रस्ते के अंदर आपने देखा कि एक बिच्छू है और तेजी नाल पानी की तरफ दौड़ता चला जा रहा है। जो बिच्छू पानी की तरफ दौड़ रहा सी, वो भी पीछे हो गया भी जांदा किधर है, बिच्छू नूं पानी अंदर ते तैरना नहीं आंदा, ये डुब जाएगा, इतनी तेजी नाल जा किथे रहा। वो गए, उन्होंने देखा कि किनारे दे नाल बिल्कुल नहर के अंदर आके एक कछवा मौजूद है, ओदी पीठ नाल लगी हुई किनारे दे। ए बिच्छू गया कछवे की पीठ उत्ते सवार हो गया, तो कछवे ने पानी अंदर चलना शुरू कर दिया दूसरे किनारे की तरफ। कहते ने मैं जो अजीब चीज़ वेखी तो मैं भी पिछे पिछे भी जांदा किधर है। वो बिच्छू उस कछवे की पुश्त उत्ते सवार है और पानी के अंदर कछवा दूसरे किनारे तक लेके चला गया और बिच्छू छाल मार के उतरे और दूसरे किनारे थे और फिर तेजी नाल अगली तरफ दौड़ना शुरू कर दिया। हज़रत ज़ुन्नुन मिस्री रहमतुल्लाह अलैह फरमाते हैं मैं भी पिछे पिछे भी कोई मामला तो अजीब है। और जदों मेरी नज़र पे मैं देखा एक इंसान एक दरख्त के साए थले सुता होया सी नौजवान, और बिच्छू उसकी तरफ दौड़ के जा रहा है। फरमाते हैं मैं जल्दी जल्दी छोटी चुक ली, डंडा चुक लिया बई किधरे ये ना हो उन्होंने डसन लग पवे, अगर उन्होंने डसेगा तो मैं फौरन इसनूं मार देंगा। कहते हैं मैं डंडा चुक के पिछे पिछे जो होया तो मेरी नज़र पई एक बड़ा जहरीला सप है जो तेजी नाल चलता होया उस नौजवान की तरफ जा रहे हैं। वो जो सुता होया है वो सप भी उसकी तरफ जा रहे हैं। कहते ने बिच्छू जल्दी नाल गया और उस सप नूं जाके डंग मार दिता। इसने सप नूं डंग मारिया, जहरीला बिच्छू सी, सप ने जनाब तड़पना शुरू किया और उस दे जहर की ताब ना ला सकिया, सप उत्थे ही मर गया। कहते ने बिच्छू वापस नहर की तरफ, मैं पिछे पिछे। कहते ने बिच्छू वापस आया नहर के किनारे, कछवा मौजूद, कछवे की पुश्त उत्ते बैठा, कछवे ने फिर नहर पार कराया और बिच्छू जनाब उतर के हो जा रहा। मैं हैरान परेशान कि कैसा मामला है। कहते ने मैं सोचने लगा कि ये जो इंसान सुता होया सी जिसनूं रब ताला ने बचावन दा इतना एहतमाम किया है, यकीनन कोई रब ताला दा वली होएगा, मैं क्यों ना उहदे कोल जाके अपने आके दुआ ही करा लवां। मैं दौड़िया गया। कहते ने मैं जदों उस नौजवान दे कोल पहुंचया, उस नौजवान दे मूँह दे विचों शराब की बदबू आ रही सी। मैं उसनूं झंझोड़ के उठाया, जदों उसनूं बेदार किया, उसने कहा जी की गल है? आपने फरमाया बदबख्ता तू सो रहा है कबीरा गुनाह करके और शराब पी के, और तेरा जागण वाला रब तेरी कितनी हिफाजत फरमा रहा है। जदों उसने मरे सप नूं वेखिया सजदे के अंदर गिरिया, कहने लगा बारी ताला मैनू आज माफ कर दे, मैं सो गया और तेरी नाफरमानी करके सो गया, तू फिर भी मेरी इतनी हिफाजत एहतमाम किया, आज के बाद मैं कोई गुनाह नहीं करांगा। ये रब ताला है जो इंसान की इतनी नाफरमानी के बावजूद, इतने गुनाहों के बावजूद इंसान की हिफाजत फरमांदा है।
انسان دی پردہ پوشی فرماندا ہے، انسان دے رزق نو بند نہیں فرماندا، بلکہ انسان دی پردہ پوشی فرما کے انسان دے نال رب تعالیٰ محبت فرماندا ہے۔ حضرت آدم علیہ السلام آپ دے کول جدو بھول ہوئی، آپ نے دانا کھادا، اس نو بھول کہہ سکتے ہو، قرآن پاک ہے، اللہ تعالیٰ نے فرمایا وَلَمْ نَجِدْ لَهُ عَزْمًا، اسی ارادہ نہیں پایا، آدم علیہ السلام دا ارادہ کوئی نہیں سی، اے قرآن دی گواہی ہے، آدم علیہ السلام دا ارادہ، بولو یار، آدم علیہ السلام دا ارادہ، کوئی کام بندہ بغیر ارادے دے بھی کر بیٹھدا ہے، فرمانا دا ارادہ نہیں سی رب تعالیٰ دی نافرمانی دا، لیکن دانا کھا بیٹھے، جدو دانا کھادا 3 کام ہو گئے۔ پہلا کام یہ ہویا کہ جو جنتی لباس موجود سی دونوں ہستیاں دے اتے وہ فوراً اتر گیا، لباس اتر گیا، انہوں نے پھر جنت دے پتے لے کے تو انہوں پتیاں دے نال اپنے ستر نو ڈھانپیا، پہلی گل ہوئی کہ لباس اتر گیا۔ دوسری گل یہ بڑی جویں دانا کھادا بھول ہوئی، دوسرا کام یہ ہویا کہ جنت وچوں نکال دیتے گئے، زمین تے آ گئے۔ تیسرا کام یہ ہویا کہ اللہ تعالیٰ نے قیامت تک واسطے اس واقعے نو قرآن وچ بیان کر دیتا۔ آدم علیہ السلام دی اولاد ہوئے ارباں وچ خرباں وچ، وہ ساری اے بات سن دی ہے، اے بات پڑھ دی ہے۔ اچھا آدم علیہ السلام کو بھول ہوئی، انہوں دا ارادہ بھی نہیں سی، اے 3 کام ہو گئے، اسی کر دے گناہ تے اے 3 کام ہی ساڑے نال ہو جاندے۔ بھائی پہلا کام یہ ہوندا کہ انسان اگر گناہ کردا اور بالخصوص بدکاری کردا تو انسان دا لباس اتر جاندا۔ دوسرا کام یہ ہوندا کہ انسان نو او دے گھر چوں نکال دیتا جاندا اور دوبارہ اپنے گھر اندر داخل نہ ہو سکتا۔ اور تیسرا کام یہ ہوندا کہ مخلوق دے اندر اس گناہ دا اعلان کر دیتا جاندا۔ اے 3 کام جے ساڈے ہر گناہ نال ہون لگ پیندے، ساڈی کوئی عزت رہ جاندی؟ اے رب ہے جس نے انسان دی پردہ پوشی فرمائی ہے، ہر مقام اتے انسان دے پردے نو رکھیا ہے اور فرمایا تو شرمندہ ہو کے بس میرے دربار اندر آ جا، میں تینوں معاف کر دیاں گا، تو بس توبہ طائب ہو جا، میں تینوں معاف کر دیا۔ اور قیامت والے دن اتنے بہانے انسان دی بخشش دے، ادھر قرآن سفارش کر رہے ہیں، ادھر رمضان سفارش کر رہے ہیں، قرآن دی سورت سفارش کر رہی ہے، اب مسجد ایک انسان نے آ کے سفارش کر رہی ہے اگر اس نے مسجد نال محبت اور تعاون کیتا ہوئے گا۔ ایک تتر دے گھونسلے جتنی بھی مسجد دے نال کسی نے تعاون کیتا نا، اتنے بھی فرمایا کسی نے مسجد بنائی، قیامت والے دن وہ بھی دے واسطے سفارش کا ذریعہ بن جائے گی۔ اتنی ایک بات بھی حجر اسود سفارش کر رہے ہیں، چھوٹے بچے فوت ہو گئے سفارش کر رہے ہیں، حافظ سفارش کر رہے ہیں، عالم سفارش کر رہے ہیں، شہید سفارش کر رہے ہیں، بلکہ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے 70,000 لوگ ایسے ہون گے جنہاں وچوں ہر بندہ اپنے نال 70,000 لوگوں نو بغیر حساب دے جنت وچ لے کے جائے گا، بلکہ آخر تے ایک جہنمی ایسا بھی بچ جائے گا کہ وہ دا ایک وال اکھ دا وال سفارش کرے گا کہ باری تعالیٰ میں گواہی دینا کہ ایک دفعہ انسان تیری یاد اور تیرے خوف دی وجہ تو اتنا رویا، اس دی اکھ پوری تر نہیں ہوئی آنسو دے نال، اکھ چوں آنسو تھلے نہیں گریا، بس اتنا ایک پانی آیا کہ میں ایک وال اس دے نال سنہ ہو گیا، ایک وال گلا ہو گیا، ایک وال تر ہویا اس دے نال، اتنا آنسو آیا کہ ایک وال میں تر ہو گیا۔ باری تعالیٰ میں گواہی دینا اس انسان دے دل اندر تیرا خوف موجود ہے، رب تعالیٰ فرمائے گا جبریل جا اعلان کر دے اس ایک وال دی گواہی دے بدلے میں اس انسان نو جنت عطا فرما دیتی ہوں۔ اے انسان واسطے رب تعالیٰ جو اللہ تعالیٰ انسان دے نال اتنا پیار فرمان والا ہے، کیا انسان نو اپنے رب دے نال پیار نہیں کرنا چاہیے؟ کیا انسان نو اپنے رب دی رحمت دی قدردانی نہیں کرنی چاہیے؟ اس یہاں سے کبھی ہم نے کنارہ نہ کیا، پر تو نے بھی دل آزردہ ہمارا نہ کیا، ہم نے تو جہنم میں جانے کی بڑی کی تدبیریں لیکن تیری رحمت نے یہ گوارا نہ کیا۔ دعا ہے کہ اللہ رب العزت عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ نبی الکریم الامین۔